السلام علیکم میرے پیارے ویور، میرے پیارے بھیناں بھرا، میرے پیارے دوستو، مینوں چاہن آلے، میں تہاڈی اپنی مصباح ملک سٹار۔ تے آ ویکھ لو جی، ساڈے کول جیہڑا ماحول بنیا پیا ہے نا، تے بارش، اتنی بارش ہوندی پئی، چھڈ گل دیو۔ آ ویکھ لو، جانور وچارے جیہڑے نا، ہن تاں ایہہ وی توبہ توبہ پئے کردے تے اللہ سوہنے توں معافی منگدے پئے آ بھئی ہن بارش دی بس کر چھڈ۔ اسی تاں ہن نا بارش توں اتنے تنگ ہوئے پئے آں نا، نہ انہاں شودیاں نوں پٹھا لیا کے گھس سکدے پئے آں۔ تے آ ڈھارا ویکھو انہاں دا، ایہہ جانور دا، تے ساری رات بارش ہوندی تے اتھے چوندا رہندا تے ایہہ شودے ہیٹھ بھجدے رہندے۔ تے دوئی گل تہانوں ایہہ دساں بھئی جیہڑا اج ایہہ ہن جیہڑی بارش ہوندی پئی نا، اتنی بارش ہو گئی، نال اوہ جیہڑا گڑا سدیندے او نا چندرا، اوہ وی پے گیا ہے۔ تے کنکاں جیہڑیاں نا اوہ ساریاں ہی تباہ ہوئیاں پئیاں فصل او۔ تے غریب بندہ کی کریسی گیا، جنہاں شودیاں وچاریاں ملکاں اتنے خرچے کیتے ہوئے نو، انہاں دا ایتکی کی بنسی؟ بڑے پریشان آئے تے بہوں ڈھیر سارے۔ بھئی کنک جیہڑی اوہدے وچ پانی کھلو گیا ہے، ساری کنک ڈھہ گئی، لمی ہو گئی۔ تے اوہ کنک دا کوئی حال نہیں۔ تے میں تہانوں جیہڑا نا باہر جا کے سارا ماحول وکھینی آں، تسی ایہہ نہ آکھو بھئی ایہہ پتہ نہیں ایویں لگے ہوئے نے۔ تے ماشاءاللہ کنک تے ایڈی سوہنی ہوئی کھڑی آ نا، تے میرا ایڈا دل آ ایتکی، میں آکھیا میں کنک جیہڑی نا ڈھیر ساری وڈھنی، پورے سال دے دانے بناونے نو۔ تے آ جیہڑی ہن حالات ہوئی کھڑی ہے، ہن اللہ ہی وارث ہے، مڑ ہن کی کر سکدے آں؟ اللہ سوہنے دی جیہڑی گل اچ اوہ خوش ہن۔ مڑ اسی وی جے بارشاں دیندے پئے ہن تے ساڈا وی انہاں ہی سوچنا ہے۔ اسی کی انہاں نال آکھ سکدے، اوہدیاں اوہ ہی جاندا ہے۔ اوہ بڑا بے نیاز ہے تے اونج معافیاں اسی بہوں منگی کھڑے آں بھئی ہن بارش روک چھڈو۔ میری تاں گاں وی شودی ٹھر ٹھر کے تے انج کمزور ہو گئی۔ ایہہ ماشاءاللہ 1.5، 2 کلو دودھ دیندی آ۔ جوں دی بارش آئی ہے نا، ایہہ ادھا کلو دودھ تے آ گئی ہے۔ تے باجیا ہن میں تہانوں باہر دا ماحول وکھینی آں، کیمرہ مین نہیں، باہر آ جاؤ۔ لکھ کے۔ ایہہ تاں میں ڈٹی ہاں تے ڈاہنا وی میں بڑا کوڑیا ہو کے ہے۔ تے اللہ نہ کرے، اللہ نہ کرے میری جے تو پیر سلپ ہو گیا تے اس کھالے دے وچ میں جا پونا۔ تے تہانوں میں ہن باہرلا ماحول وکھاؤں ہاں۔ بھئی بارش تے اونج ماشاءاللہ سوہنا ماحول بڑا لگدا ہے، انج ہرا ہرا ہو جاندا ہے۔ تے آ ویکھ لو جی، آ مصباح ملک لائی ہوئی سبزی، ساویاں مرچاں، ایہہ ٹماٹر، آ ماشاءاللہ باغ ہے، کنواں دا باغ ہے۔ تے ویکھ لو کتنا پیارا، بارش پے پے کے نا ہن ایہہ بڑا صاف ستھرا ہویا کھڑا، نہاتا دھوتا کھڑا ہے۔ تے آ میں سبزی لائی ہوئی آ یار، ادھی میں گوڈی کیتی تے ادھی رہ گئی، کیوں کھوبا بن گیا۔ میں بھنڈیاں لائیاں ہوئیاں ہن، میں پیاز وصل لائے ہوئے ہن، ٹماٹر لائے ہوئے ہن، پودینہ لایا ہویا ہے۔ جس بھین بھرا نوں چاہیدی ہووے نا سبزی، تے آ ویکھ لو اللہ دی قدرت ہو، آ ویکھ لو نکے نکے جے بوٹے نیں تے ماشاءاللہ، ماشاءاللہ ایڈیاں سوہنیاں مرچاں لگیاں کھڑوتیاں نیں۔ اوہ آہندے نے مرچاں کدوں لگدیاں؟ جدوں سچیاں کریویں۔ ایہہ اوہ مرچاں لگیاں کھڑیاں نے۔ تے آ ویکھ لو چورس ساڈا ماحول، ماشاءاللہ اونج تاں بڑا پیارا، بہرحال بارش جیہڑی نا تباہی کیتی کھڑی ہے، ایتکی اللہ ہی وارث ہے، کی کر سکدے آں۔ آ ویکھو جی، آ ساڈے پچھوڑے آ بیر جیہڑے آ وساخ وچ اوہ چنگے سوہنے بیر ہوندے ہن۔ اونج آئے ساری اتوں چھانگی مانگی پئی تے ماشاءاللہ اس تے بیر بڑے سوہنے لگدے ہن۔ ساڈے بال جا تک ساری دیہاڑی کھاندے ہن۔ آ ویکھو جی، آ ساڈی بیک سائیڈ، ادھر وی ماشاءاللہ باغ ہن۔ تے یار کی کریے، غریب بندے جیہڑے شودے بیٹھے ہن، سجی مزدوری کر کے کھاون آلے، انہاں وچاریاں دا کی بننا ہے؟ نہ گھر آٹا، اوہ بال شودے آٹے توں روندے رہندے ہن بھکھ تے۔ جے سجی مزدوری کر کے لے آؤسن تے تاں ہی کھاسن نا ساڈے ورگے۔ اسی ہن آپ اتنے پریشان آں، جو عید گزری ہے نا روزیاں آلی، تے عید توں بعد اسی کوئی کم نہیں ساڈا ہویا تے نہ ہی اسی کیتا ہے۔ ہن کی اتوں بارشاں لگ گئیاں نو، بارشاں دی وجہ توں ہر پاسے کم بند ہو گئے تے بڑے پریشان آں تے کی آکھ سکدے آں، کی کریے۔ آ ویکھ لو جی ماحول ساڈا۔ تے اک گل ایہہ ہی نے، آ ویکھ لو، سکا بالن ہن کتنا رکھیا ہویا ساڈا، ہن ایہہ وی بھجیا پیا ہے۔ ہن مڑ اللہ سوہنے دھپاں کڈھیاں تے سک جاسی گیا۔ تے دوئی گل ایہہ ہے، جیہڑے دوست نوں، بھیناں بھراواں نوں، میرے چاہن آلیاں نوں ایہہ ماحول پسند آوے نا، تے تساں مینوں کمنٹ وچ لازمی دسیا یار، کمنٹ کیتے کرو، تہاڈی مہربانی۔ اینوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو، اینوں دوستاں اگے شیئر کیتا کرو۔ یار ویکھو نا، اسی اتنی محنت کردے ہاں، کر کر کے اسی محنت تھکے پئے ہاں۔ تے جس ٹائم تسی کمنٹ نہیں نا کردے تے اس ٹائم ساڈا اینا دل ڈھہ جاندا سی، یعنی پتہ نہیں ساڈا کم نہیں صحیح یا ساتھوں ہوندا نہیں پیا صحیح۔ تے میں اتنا اچا بولدی ہاں نا، یقین کر دے میرے نال گھر آلے وی ہن لڑدے نے، اوہ آہندے توں اتنا اچا بولدی ہیں۔ میں ہن کی کراں، ظاہری گل ہے میں اچا اس توں بولدی ہاں بھئی تہانوں میری گل دی سمجھ آ جاوے، تہانوں سنی جاوے۔ تے برائے مہربانی تہاڈے اگے ریکویسٹ ہے، پیاریاں دوستاں اگے، بھئی اس نوں تسی جلدی جلدی نا شیئر کرو، لائک کرو، سبسکرائب کرو، تے کوئی ساڈے وی اللہ سوہنا بانہہ نپے تے کوئی سانوں وی اس ماحول وچوں چینجنگ آ جاوے ساڈے تے وی۔ اسی ہن بڑے پریشان آں تے تہانوں ہمیشہ دلوں دعا دینے آں تے دل دے وچ یاداں ہن تہاڈیاں انشاءاللہ۔ اوکے، اللہ حافظ، بائے بائے۔